السلام علیکم بھائی صاحب، کلوو کلوو یار پٹرول پمپ تے پیچھے چھڈ آئے ہو تسی؟ تے تانوں کنے آکھے پٹرول مکے ہے تے پھر تکا کنوں لوا رہے ہو منڈے کولوں؟ اللہ دے بلیو، بائی پاس ہوئے تھے اونا ہوئے تے 150 دا پٹرول لگدا ہے تے ساڈا 70 چ اون جان جی کم ہوے سانو، ہاں 70 دے لے تے کار باٹ ٹوٹ جانا تے اور سانو لے ودیے کیوں ودیے؟ ہاں